اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین بلند صلوات حاضرین و سامعین سادات و مومنین انتہائی قابل احترام میرے بزرگان عزاداران امام سادات عظام میرے سنی شیعہ صاحبان دعائے ابراہیمی دے تحت خاندان رسالت کافر نائی صاحب ایمان آئی پیغمبر اکرم دی ظہور و ولادتوں لگ بھگ 100 سال پہلے نبی پاک مکے جدن اک کھولی اس تو تقریباً 100 سال پہلے خاندان رسالت آبا و اجداد چوں نسل ابراہیم ذریت اسماعیل چوں مکے ایک ہستی گزری ہے جڑے اپنے دور دے سردار نے قبیلے دے جنہ دا نام عمر ہے عین میم رے واو عمر اپنے دور دے خوبصورت بھی نے سخی بھی اور سیدیاں دوویں نشانیاں نے سید سونا بھی ہوندہ ہے سخی بھی ہوندہ قاداور ہستی نے کشادہ سینہ روشن چہرہ یعنی پرسنیلٹی تو لگ دینے کسے بہت بڑے خاندان دے چشم و چراغ سخی اتنے نے کہ مکے قحط پہ گیا جناب نے پورے 4 مہینے پورے مکے دے لوکاں دی دعوت کی تھی صبح بھی کھانا سرکار دے ڈیرے تے راتی بھی کھانا سرکار دے ڈیرے روزانہ 1 اٹھ 2 اٹھ ذبح کر دیں 4 مہینے 4 دن نہیں پورے مکے دے آبادی زن و مرد بچے ضعیف تھوڑی جو تھوڑی آبادی بھی کرو تے 1000-1500 تے آبادی ہوئے گی 1500 بندے نو 4 مہینے صبح و شام کھانا کھوانا اے عام بندہ نہیں اے میرے نبی دا پردادا ہائی بہت شکریہ بہت شکریہ ہون پتہ لگا ہے میرا پیغمبر کسے غریب خاندان نال تعلق نہیں رکھدا سلام اس پر کہ جس کے گھر بوریہ تھی نہ بستر تھا میں کوشش کر رہے ہیں اس خاندان نو ہائی لائٹ کیتا جائے جتنی خیرات میرے کو انہا بادشاہ نے عرب دی ایک ٹریڈیشنل ڈش ہے گوشت اور روٹیاں بگو بگو کے بھکھیاں نو کھوانا اس ڈش نو عرب وچ حشم آکھیا گیا اے شین میم حشم روٹیاں اور بوٹیاں کھوانا حشم تے جڑا اے حشم کھانا کھوائے انہوں حاشم آدھے بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ نام عمر لقب حاشم ہے اتنیاں کھانے کھوائے نے بھوکے مکے دے لوگاں نو اصل نام بندے نے بھول گیا حاشم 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 انہاں دی پھر اولاد بنو حاشم سمجھ آ رہی صاحبان جناب عبد المطلب دے بابا نے ساڑھے نبی دے پردادا نے نام عمر لقب حاشم انہاں حاشم علیہ السلام دے زمانے ایک اور بندہ ہے مکے جڑا اندروں ٹسل رکھتا ہے سرکار نال قد دا چھوٹا ہے ایک لت لنگڑا ہے
تاریخ والے لکھتے نے بہنگا بھی ہے. اچھا جنوں بھی جس نے بھی سیدہ نو متھا لایا نا بندہ سالم کوئی نہ یار نہ صدقے ہوں. جی ایک اک تو بہنگا ہے سیاہ رنگ ہے یعنی پکے رنگ دا قد چھوٹا ہے بہنگا ہے اونج صاحب ثروت مال و دولت رکھدا ہے لیکن رش سرکار ہاشم دے ڈیرے تے گوڈی پیری سرکار ہاشم دے ڈیرا آباد ہاشم دا انہوں اندروں وٹ پیندا ہے پیسے میرے کولے نے بندے ادھر کیوں جاندے نے انہوں پتہ نہیں نہ دولت نال بندے امیر نہیں ہوندے سخی ہون نال بندے امیر سخی ہون نال اندروں ٹسل رکھدا ہے فطری طور تے مقابلہ کردا ہے کہ میں انہاں تو افضل ہاں میں افضل ہاں. مکے دا ماحول دن بدن خراب ہو رہا ہے. اس بندے دا نام امیہ ہے. یہ جڑا چھوٹے قد دا ہے پکے رنگ دا ہے بہنگا ہے نام اس دا امیہ. مکے دے لوگ تنگ آ گئے. ایک دن سارے صلاح کی تھی یار پریا بٹھاؤ جج بلاؤ فیصلہ کرو جڑا سردار ہے او دے سر تے پگ رکھو. وہ آکھے سردار تے میں ہی ہوں. انہوں نے آکھے جج فیصلہ کریں گے. 3 جج بٹھائے گئے مکے دے اس ماحول وچ. 3 ججاں متفق علیہ فیصلہ کیتا. انہوں نے آکھیا خاندان بھی ہاشم دا بڑا ہے چہرے تو بھی یہی سردار لہذا سردار ہوئے گا. اس پنچایت دی 2 شرطان جیڑا ہار گیا وہ 100 اٹھ دے گا 12 سالاں واسطے مکے دا منہ نہیں ویکھے گا مکے چوں نکل جائے گا. ایک امیہ ہر گیا 100 اٹھ ہر جانا ہاشم نو دے کے 12 سالاں واسطے مکے چوں نکل کے شام چلا گیا. اے ہاشم او امیہ اس دی اولاد بنو ہاشم اس دی اولاد بنو امیہ. میں اپنے سامعین دے ذہن وچ واضح کرنا چاہنا کہ بنو ہاشم اور بنو امیہ دی لڑائی کیا ہے اس خاندان دی ٹسل کیوں ہوئی. اصل وجہ اے ہے پوائنٹ جتوں اے اختلاف شروع ہو رہے ہیں. سرداری دا رولا ہی مکے والے آکھاں سردار تے ہاشم ہے اندروں سڑدا اے پھر ٹر گیا شام لیکن اندروں ٹسل رہی کہ میں نے سرایا ہے میں نے مکہ بدر کرایا. جناب ہاشم نو اللہ بیٹا دیتا عبد المطلب. امیہ نو اللہ بیٹا دیتا حرب. ادھروں عبد المطلب نو اللہ ابو طالب دیتا ادھروں حرب نو اللہ ابو سفیان دیتا. توجہ فرما رہے 12 سالہ دا پیریڈ کٹ کے اے پھر اپنے مکے آ گیا. ادھروں ابو طالب نو اللہ علی دیتا ادھروں ابو سفیان نو معاویہ ہویا. علی دی پگ دا وارث حسین آیا معاویہ دی پگ دا وارث یزید آیا. اے ہے سلسلہ بنو ہاشم بنو امیہ. ہاشم عبد المطلب ابو طالب علی حسین. بنو امیہ حرب ابو سفیان معاویہ یزید. اے پھر سلسلہ انہاں دا خاندانی ٹسل رہی. ساڈے پیو دادے نو اس دے پیو دادے ہرائے اندروں ویر رکھ دے لیکن اتنا ہائی لائٹ کوئی نہیں اندروں اندر ہے ٹھیک ہے. اجے اس نوبت تے نہیں گیا کہ قتل و غارت ہوئے اندر وٹ ہے. اے میں اس دور دی بات کر رہا جس دور وچ قبائلی نظام ہے عرب دے لوگ کینہ پرور نے گل دل چ رکھ کے نسلاں چ رہ جاندے نے ویر لیندے نے. یہ شتر کینہ لوگ اٹھ دا گوشت کھا کے اٹھنی دا دودھ پی کے جوان ہونے والے یہ اس سے جانور دی خاصیت اندر رکھ دیں. اٹھ جدے کھوری پے جو انہوں چھڑدا نہیں. میری یہ باتوں توجہ رکھنا میرے نوجوان ینگ جنریشن بالخصوص اہل سنت بھائی اس ہسٹری نو پڑھنا کہ کربلا دے پس منظر عوامل کی نے جی دی وجہ تو کربلا دی نوبت آئی. مکہ برائیاں دا گاڑے بے حیائیاں دا مرکز ہے. انسان دی کوئی قدر نہیں غلام جانور تو بدتر ہے. عورت باعث تہمت ہے. زندہ بیٹیاں درگور کیتیاں جا رہی ہیں. اسے زمانے چ میرے پیغمبر نے مکے چک کھولی. دنیا دیاں بے حیائیاں ایک پاسے مکے دیاں بے حیائیاں ایک پاسے.
मक्के दे लोगों का सोर्स ऑफ इनकम लुट के खाना है। ये डाकू ने, रहजान ने, लुटेरे ने। डाकू साहिब इज्जत राती डाका मार के दिने मक्के दे चौकों च बह के लत लत रख के फखर करते हैं, मैं अज इतने बंदे लुटे ने, इतना मार दिता है। डाकू साहिब इज्जत। बंदा कतल इस वास्ते कर दिता गया कि सरदार की उठनी बैठी है, एक कमी की जरूरत के लिए साडे सरदार की उठनी के बराबर बैठे नु कतल कर दो। जुर्म तू जानवर के बराबर क्यों बैठे? इतना गिर चुका है मक्का। शराब सरेआम पीती जा रही है, बेहयाइयां हो रही ने। ऐसे गंदे माहौल सरपा का लिया मेरे मुस्तफा 40 साल एडे सुथरे गुजारे ना। आया आया एडे सुथरे गुजारे। बदमाश गुजरता है मेरे नबी के सामने मत्था टेक के, डाकू गुजरता है मत्थे ते हाथ रख के। मुशरक काफर मुलहद बेदीन चोर डाकू अपने अपने घर नबी के सामने सारे सीस नवाते। कोई झगड़ा होंदा है परया मुस्तफा मुकांदे, बारिश नहीं होंदी दुआ आमिना दे लाल देंदे, किसी दे जानवर मरीज हो जाता है तवीज सरकार दे रहे, गोडी पैरी हथ ने, हत्ता के मक्के दे काफर मुशरक अमानता मेरे नबी नू दे रहे। यानी मेरे सामने एक समंदर है मजमे दा, सुन्नी शिया अशकाने मुस्तफा बैठे ने, तुहाडे च खलो के मैं नबी पाक की गल करके दाद ले ला एडी कोई बात नहीं। तुसी ते आशिकाने मुस्तफा तुहाडे च खलो के नबी की गल करके दाद लेना सौखी है। कुफारो मुशरिकीन ने मक्का च रह के सादक और अमीन मनवाना बड़ा औखा है। इस सादक और अमीन का लकब मेरे पैगंबर ने मुसलमाना नहीं देता, काफरा दिता। यानी डाकुओं का शहर है, किसी को सोना है डरदा है मैं अपने घर ना रखा, शाह जी है मेरा सोना फरमा दे दे। शाह जी है गानी सैट मेरे को भी है, गुआंढ मेरा भी ठीक नहीं फरमा दे दो। जी है दिरम मेरे फरमा दे दो, ए दिनार मेरे फरमा दे दो। अमानत मुशरक दी भी नबी कोले, काफर दी भी नबी कोले। सारा मक्का अपने घर गैर महफूज समझते हैं, मेरे पैगंबर के घर चीज़ा महफूज समझते हैं। मेरा सवाल है मेरे अपने अहले सुन्नत भाइयों ते, खुदा वास्ते फिर के घर छोड़ के आवी शब्बीर दे वेड़े मेहमान हुसैन दा बन के तोल के पंचायत बन के फैसला कर दी मक्के दे मुशरक काफर अमानता मेरे नबी नू देंदे ने, ये मुस्तफा अमानता रखदे किथे ने? बहुत शुक्रिया, बहुत नबी अगों अमानता किथे रखदे जबकि शहर डाकुआं दा, शहर चोरां दा, डाकू बैंक बैंक का ये तस्वर भी नहीं, लॉकर का कंसैप्ट ही नहीं, अमानत 1-2 दिन दियां नहीं 40 साल दियां। ये नबी अमानत कित्थे रखते हैं? जेडे तजस्सुसी चो मैं आसानी कर देना, रिहायश चाचे वाले नबी दे अपने वालिदैन फौत हो चुके हैं, रंद कित्थे ने? चाचे वाल। चाचा कौन? सरकार अबू तालब। कौन अबू तालब? जिन्होंने मुल्ला आखिर काफर ने। इदा मतलब रंधे उत्थे ने, खांदे पींदे भी तो अबू तालब वालों ही। डुब के मर जा मुल्ला, तू एक टाइम का खाना काफर वालों नहीं खांदा, तेरा मुहम्मद सारी जिंदगी काफर वालों खांदा रहा, तू तो किदी तौहीन पिया करना है, तौहीन रिसालत कर रहे हैं। अमानत सारे जहान दिया नबी कोल नहीं, नबी अमानत कित्थे रखते हैं? यकीनन चाचे नूं, चाचा जी यह भी रख लो, चाचा जी भी दिता ने भी रख लो। जितना जुमला है ओडी दाल चाहिए, जेडा मजमा है ओडी छल लवे, सरपा का लिया फिर मन लै। मुशरिकीनो काफरीन मक्का दियां नजरां च मुहम्मद तो बड़ा अमीन कोई नहीं, मुस्तफा दियां नजरां च अबू तालब तो बड़ा अमीन। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। अली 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 अली
علی علی سارے بھائی ہیں. بہت شکریہ بیٹا، جلدی بسم اللہ. اچھا سبحان واہ واہ سبحان اللہ. واہ واہ سبحان اللہ. ہر گئی بس، اس تو زیادہ کوئی نہیں. مندے نے عزت احترام گوڈی پیری ہاتھے. پیغمبر اپنے کردار نال مشرکین و کافرین دیاں ذہناں دیاں زمین ہموار کر رہے کہ زمین تیار ہوئے تے توحید دا بیج بو دیاں. آمدیاں میرے پیغمبر کیوں نہیں آکھیا میں محمد رسول اللہ؟ بڑی خوبصورت مثال اکثر میں دیتی ہے کہ جس طرح تختی لکھ دیاں، اسی لکھیاں نے تختیاں، جیڑی تختیاں لے بیٹھے لکڑ دی تختی ہوندی ہے، پڑھائی واسطے بھی لڑائی واسطے. اس دور دا اصلہ تختی ہوندی ہے، لکڑ دی لے کے لکھنؤ تے الف بے پہ ہوندا ہی. پہلے دن لکھن دے قابل نہیں ہوندی، پوچے لا کے گاچیاں لا کے دھوپے رکھ کے خشک کر کے پھر کاپی دے ورکیاں نہ رگڑ رگڑ کے ماسٹر جی یہ کوڑی نہیں ہوئی اللہ کل صحیح. 2-4 دن لگ جاندے ہیں الف بے پے تے ٹے سے لکھن واسطے، تیاری کرن واسطے، لئی لکھن واسطے. 5 دن کیوں لائے نے؟ کوڑی نہیں پہ ہوندی، قلم رکدا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ. میرے محمد آمدی دس دینا ہی میں محمد رسول اللہ. مکے دے لوگاں دیاں ذہناں دیاں تختیاں شرک اور کفر دا زنگ اتنا لگے آئی محمد نو کوڑیاں کر دیاں 40 سال، کوڑیاں کر دیاں 40 سال. بہت شکریہ بہت شکریہ. اپنے کردار نال، اپنی پرسنالٹی نال، اپنے اخلاقیات نال میرے پیغمبر کفار دا ذہن تیار کر رہے ہیں. کردار مصطفیٰ کیا ہے ایک جھلک میں دساں. ظاہراً لڑک پنے میرے نبی پاک دا کتنا خوبصورت ہون گے میرے نبی. گزرے نے ایک مکے دی مشرک ہے، بڑھی عورت ہے، اس لکڑیاں دا گٹھا بن لیا جنگل چوں خشک لکڑیاں چن کے. چان نہیں پہ ہوندا، نبی پاک گزرے نے اشارہ کیتا ہے چکا سکتے ہو؟ فرمایا ہاں، میں دنیا دا بھاری تے چماون آیا. ایک پاسوں گڑیا ہاتھ پایا، ایک پاسوں میرے مصطفیٰ. جس لئے ایتھے اتنا چاہیں تو فرمایا لگتا ہے یہ زیادہ وزنی ہے، توڑے کل تے نہیں چاہن ہوئے گا. آنکھوں تے میں گٹھا چھوڑا ماں. تیاری ہو رہی ہے، ذہنہ دی تیاری ہو رہی ہے. صادق اور امین منوانا سوکھا نہیں. تو چھوڑا میں تھی تیری بڑی مہربانی، خود اس کافرہ دا بوجھ اٹھا لے. انکا لعلا خلق عظیم دا مالک مصطفیٰ. اگے گر نبی ٹر رہے نے، پیچھے پیچھے مشرکہ عورتیں، انہوں دسن دی لوڑ ہی نہیں. جنہوں کوئی دسے نا میرا گھر کتھے، وہ نبی نہیں ہوندا، خود مولو ویڑے جا کے رکھ دیتے ہیں. لو بڑیا کوئی اور میری مدد دی لوڑ ہوئے، کوئی چیز نہیں چاہیے. پانی شانی ہے نہیں تے میں لیا دیا. حیران ہو کیا دیئے ایڈا سونا بولن والا تو کون ہے؟ تو کتوں آیا ہے؟ فرمایا ایسے شہر چ. تیری تربیت کس کی تھی؟
ایڈے گندے ماحول ایڈا سونا کیویں بولنا تو کی گزارش کراں سرپا کا لیا کیڈا سونا بول دو گا جدے لہجے چ توحید بولے ما ینطق عن الہوا دا مصداق بڑی شرمندہ میں تیرے تو فرمایا کیوں دل آدھے میں تین کوئی اجرت دیاں تو میرا بڑا کام کیتا ہے لیکن میں غریب ہاں پیسے کوئی نہیں فرمایا سی اجرت بندیاں کو لیندے ہی کوئی نہیں ما اجریا الا علی اللہ کوئی نہیں اجرت لینی تیرے اچھا ایک منٹ کھلو میں تین ایک نصیحت کراں تیری بڑے کام آوے خلق عظیم دا مالک مصطفیٰ فرما رہے ہیں جی کر دیو اس کیا میں پھر تین ایسی نصیحت کراں زندگی بھر تیرے کام آوے تو بڑے ہی اچھے ہیں تو بڑے کسے اچھے والدین دا ایک میری گل نصیحت پلے بن لیں اس شہری چ ایک جادوگر آیا ادھے تو بچ کے رہیں وہ بہت بڑا جادوگر ہے وہ جدے کولو لنگے نا انہوں بھی اپنا کر لیندہ ہے اچھا وہ درختاں تے بھی جادو کرتا ہے پتھراں تے انسان دے کولوں گزردا ہے انسان نو اپنا کر لیندہ ہے ادھے تو بچ کے رہنا تو وہ کوئی بڑا ہور جائے کوئی نویاں گلاں کردا ہے ادھے تو بچ کے رہیں فرمایا ٹھیک ہے تسی ویکھے عورت آتی میں ویکھیا کوئی نہیں سنیا ہے ادھے رولے بڑے نے اچھا ٹھیک ہے میں بچ جاؤں گا ٹورن لگے تو فروغ کے فرمائے اس جادوگر دا نام شاہ پتا جے ہاں میں نے پتہ ہے محمد ابن عبداللہ تے فرمایا او میں ہی ہے نا میں صدقے ہوا میں صدقے ہوا سارے بولو بھائیو چاہت حیدری کردار اسلام تلوار نال نہیں کردار نال پیغمبر اپنی پرسنالٹی نال اپنے کردار نال انہاں پتھر دلن موم کر رہے ہیں ماحول بنے تے میں دساں اللہ ہی کے کوڑا کرکٹ ایک سٹ دی عورت اتھ روز گزر دیں میں واضح کراں کوڑا کرکٹ سٹن دی روایت ہے میرے نبیوں تے ڈگ دائی ایک کسے نہیں لکھیا کدی نہیں ڈگ سکتا کیوں انکم الرجسا ہاں سٹ دی روز نبی گزر دینے روٹ نہیں بدل رہے آج ساڑھے تے بندیاں چاند چال آئیے شیعہ بھی بادشاہ نے جڑیاں بازاراں وچ خطرہ ہے نہ جاؤ تھے جلوس لے کے کسی اور گلی لنگ جاؤ انہوں نے اخیر آئیے اسے گلی چو جانا نے ملا ہاتھ تھوڑا رکھ پہلا آخنا مصطفیٰ نو روج تھے عورت بے حرمتی کر دی ایدہ مطلب ہے جڑے حق تے ہوندے نے روٹ چینج نہیں کر دے ہاں آگے گزر جاندے نے آج پہلی باری مصطفیٰ رک گئے نے انتظار کر رہے ہیں کیوں نہیں آ رہے صادق اور امین منوانا بڑا اوکھا ہے بھائی آج پہلی باری کلی رحمت نظر رحمت اتے کی تھی چھت دے کوئی نہیں رہی کوڑا کرکٹ نہیں سٹ رہی ایک مشرک بدو کول کھلوتے ہیں بگڑے لوگ نے کہا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی ویکھنے سڑے چھتاں لوں فرمایا کہ کہتے عورت کوڑا کرکٹ سٹ دیئے آج اس کو ہی نہیں آمنا بیمار ہو گئی فرمایا بیمار ہو گئی پھر اس دی بیمار پرسی کرنی چاہیے دی انما بوئستو معلمن اللہ نے میں کائنات دا ٹیچر بنا کے بھیجے پیغمبر امت نو دس رہے نے بیمار پرسی کرنا میرا دین ہے باہمیں مریض مشرک ہی کوئی نہ ہوئے اسی تے مسلمان نال سلام لے کے راضی نہیں اسی تے کافر اکھڑ تلے ہیں اسی تے مسلمانوں ذبح کرنا جنت سمجھنے نہیں میرے پیغمبر دا دین ہے جان دے نے سب کچھ فرمے دن اچھا بیمار ہو گئی او دا دروازہ کتھے سب کچھ جان دے نے اے نال دروازہ ہے کلی رحمت جا کے دستک دے رہے ہیں گھر مشرکہ دا ہے دستک دینا والا وجہ وجود کائنات ہے دنیا نو دس رہے نے میرے منن والا دیوار نہ پھلانگے گھر مشرک دا بھی ہے دروازے چو جائے اجازت لے ہمیں مشرک اجازت لے کے نبی سیڑھیاں چل رہے نے اے مشرکہ ملحدہ دشمن خدا و مصطفیٰ تپ دا زور اکھاں بند نے قرآ رہی ہائے میں مر گئی ادھے کنہ قدمہ دیا ہٹا رہی ہے کوئی آ رہا ہے
قریب جا کے ان پیار کیتا ہے جی میں والدین بیمار اولاد نال پیار کر دے. کیڈا سونا بولدا ہے گا جی دے لہجے چ خدا بولدا ہے. کی ہویا جی؟ بیمار ہاں، ٹھیک ہو جائیں گی. بیماریاں گناہ دا کفارہ ہوندا ہے، نہ گھبرائیں. پانی چاہیے میں دیواں؟ نہیں. کوئی ضرورت ہے میں مدد کراں؟ کسی شے دی لوڑ نہیں. فرمایا اچھا میں کل پھر آواں گا، جتھے میں آواں اتھے رحمت ہو جاندی. فرمایا دن اچھا میں جا رہا ہوں، میں انتظار بڑا کیتا ہے، آج تو نہیں نہ آئی. تے میں پوچھے تے پتہ لگیا تو بیمار ہے، تے میں کہا چلو میں ہی تیری کیڑ لے آواں. یہ گل کر کے فرمایا دن اچھا میں جاننا، میں دعا کراں گا، کل تو ٹھیک ہو جائیں گی. ٹر رہے نے کھول کے دی تو کون ہے؟ فرمایا وہی نے جی تو کوڑا کرکٹ سٹدیاں. ایک گل کر کے سیڑھی دے قریب پہنچے نے، لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ. میرا سنی شیعہ بھائی اس مشرکہ نو پتہ ہی نہیں لگا بیماری کتھے تپ کتھے بھج پئیے. نالین مصطفیٰ تے ہاتھ رکھ کے دیے بکواس کردے نے جڑے آدے نے تو جادوگر ہے، کلمہ پڑھا کے جا، تیرے تو تے بڑا کریم ہی کوئی نہیں، تیرے تو تے بڑا ایمان. میں صدقے بہت شکریہ، بہت شکریہ. علی اج بیان تھی روکنے ہاں، بانیان دا حکم ہی تھوڑا مسائب زیادہ پڑھیا جائے. کل تو پھر شروع کریں گے. اجے اس گھرانے نال ٹسل بالکل نارمل ہے، چھوٹی ہے، دلاں وچ اظہار کوئی نہیں. گوڈی پھری ہاتھ ہے، عزت احترام ہے، سلام ہے. پریا نبی مکاندے نے، فیصلے مصطفیٰ کردے نے، دم درود تویز نبی دے رہے ہیں، صادق اور امین نبی منوا رہے ہیں، امانتاں پیغمبر کول نے. او دل دے پچھلے کونے کی چھوٹی جی نفرت ہے، ٹسل ہے، لیکن اظہار کوئی نہیں. کل پھر دساں گا پھر مکہ خلاف کیویں ہو گیا. جیڑا اتنا حلیم تے کریم آئی بندیاں دیاں دھیاں نال اچھا نہیں کیتا. اسے نبی دیاں دھیاں نو کلمے پڑھن والےاں کدی اس بازار پھر آیا، کدی اس بازار پھر آیا. اللہ سے تو سلامتی دے چودھری محمد علی خان نو، بھائی ناصر نو، جتنے منتظمین نے، بانیان نے، اللہ اس تا بڑا اجر دے. اس نسل جاری و ساری رکھے سلسلہ آزاد. میں کل اتنے چھوڑی آئی کہ شبیر نہ لکھوائے لیکن سغرا دا نام نہ لکھے. بڑا اوکھا ہے کلی دھی بیمار گھر چھوڑ کے ٹر جاؤں. اور میں صدقے ہو پاواں. اجڑا میں جملہ پڑھ کے بیان کرنا چاہنا، ویڑا ہے بنو ہاشمی جناب ابو الفضل العباس کھلوتے نے، ہاتھ ہی چک کاغذ علمدار کربلا اچھا بول رہے نے، خانوادہ اہل نبوت، خانوادہ رسالت، اولاد ابراہیم، ذریت اسماعیل، میں نوکر خادم حسین، میں کنیز ماں دا بیٹا، میں امامت دا مطیع و فرمان بردار. یہ ہاتھ وچ میرے جڑا رکا ویکھ رہے ہو، اس وچ مسافران کربلا دے نام ہے. یہ لکھوائے حسین نے، لکھے میں نے. بادشاہ دا فرمان ہے جدا نام ہے تیاری کرے، جدا نام نہ ہوئے تیاری نہ کرے. تے نوکر دی صرف اتنی گل ہے، جدا نام نہ ہوئے میرے تے ناراض نہ ہوئے، میری حیثیت کوئی نہیں. میں صرف لکھن والا ہوں، لکھوان والے حجت خدا نے. تے بادشاہ دا فرمان ہے کہ جس مستور دی شادی ہو چکی ہے شوہر والی ہے، اگر اس دا شوہر اجازت نہ دے میں نال نہیں لے جا سکتا. گل مکائیے نام مکے نے. مسافر شام شبیر دے قریب آئیے. حسین فرمایا ہاں ماں دی جائی تسی ٹھیک سنے، جب تک چاچے جایا تو اجازت نہ دے میں نال نہیں لے جا سکتا. فرمایا دن حسین تین پتہ ہے نا میں اج تک کسی نو شے منگی کوئی نہیں، میں نے منگن دی جاچ ہی کوئی نہیں. میں امیر المومنین بابا دی بیٹی ہاں، میں 18 بھراواں دی بہن ہاں، میں رشتے بادشاہ دی دھی ہاں، میں خود خاتون قیامت دی بیٹی ہاں. تے میں منگنا کیویں؟ فرمایا وہ بھی غیر نہیں،
ساڈا خون ہے، ساڈا خاندان ہے، ساڈا ابن ام ہے، تسی جاؤ نا میں دعا کراں گا۔ فرمایا حسین ٹھیک ہے، تسی قانون شریعت دی پاسداری کر رہے ہو نا، کل جتھے میریاں کنیزاں میرے دکھ سنن گیاں، پردے چ بہ کے رون گیاں، انہوں نے بھی پتہ لگے گا کہ جس عالیہ نو اسی مننے ہاں انہوں دی فقہ چ عورت شوہر دا مقام کتنا ہے۔ ہاں فرمایا اصل تے یہی گل ہے، تیریاں رون والیاں نو پتہ لگے کہ وقت دا امام بہن نو شوہر دی اجازت دے بغیر نال نہیں لے گیا، انہوں دے ذہن نہیں جائے گا ساڈی عالیہ دا حکم ہے خدا و اہل بیت دے بعد اگر اس دنیا تے کسی دا رتبہ ہے تو عورت دا شوہر۔ فرمایا حسین میں جاننی ہاں ایک مہربانی کری، 3 گھنٹے تو لگے نے دربار ولید وچ، تیری قسم میں 3 گھنٹیاں چوں 1 منٹ بھی میں بیٹھی نہیں، میں کھلو کے تہاڈا انتظار کیتے تے دعاواں کیتیاں نے میرے اللہ انشاءاللہ خیر ہی واپس آ جا۔ ٹھیک ہے میں جاننی ہاں چاچے جائے کول میرا انتظار کری ہوں، ٹائم جتنا بھی لگنا ہے تو میرا راہ ویکھنا ہے۔ 2 ہی صورتاں نے، یا اجازت مل جائے گی یا نہیں ملے گی، جے اجازت مل گئی تو میں نال لے جائیں، تے جی اجازت نہ ملی حسین پھر انہیں نہ ٹرنا، پھر بہن دا جنازہ پڑھ کے ٹرنا۔ کیوں عالیہ؟ فرمایا تیری قسم ہے تیرے بغیر میری زندگی نہیں میری موت ہے۔ میں تھوڑا جا محنت کرنا میں سمجھانا، بہت کم بولے نے مسافر شام آن دی امڑی بابے علی نال زندگی وچ انگلیاں تے چند موقع نے جتھے بی بی پاک پیو نال بولے نے، بولے ہی کوئی نہیں۔ یعنی تسی اس جملے تو اندازہ رہو نا کہ 21 رمضان آخری سا علی دے بستر تے بہ کے پیدا ہے، ایک کوئی خواہش ہے کدی زینب میرے نال بولے۔ اے جڑا آکھیا نے نا قرآن سنا، اس صرف دھی دا لہجہ سننا چاہتے ہیں، بہت کم بولے نے، سکھدا رہے علی کدی دھی میرے نال بولے۔ سرپاک علیہ کتبینی نال تہاڈا شغف ہے، کتاب تے تہاڈی نظر ہے، جڑی زندگی وچ بہت تھوڑا بولی آئی ادن بابے لال عالیہ بولی ہے جدن عموماً بیٹیاں نہیں بول دیاں۔ کدوں جدن عقد ہوئے نا عبداللہ بن جعفر تیار نال، بی بی پاک دا عقد عبداللہ نال خود امیر المومنین پڑھایا، نکاح پڑھن تو پہلے امیر المومنین بیٹی دے حجرے چاہے نے جتھے ملکہ شرم و حیا مسلح تے بیٹھی ہے تاکہ دھی کو اجازت لام بقائے شریعت دی خاطر۔ بابے دے قدمہ دی آہٹ سن کے نا بی بی پاک مزید سمٹ کے بیٹھ گئی، دست ولایت دھی دے سر تے رکھا ہے۔ فرمایا میرا پتر توڑے نانے دی شریعت دا حکم ہے عقد تو پہلے نکاح تو پہلے بچی کو اجازت لی جائے، باپ بھی ہیں تیرا وارث بھی ہیں ولی بھی ہیں حجت بھی ہیں امام بھی ہیں، اجازت ہے نا تیرا نکاح میں تیرے ابن ام عبداللہ بن جعفر تیار نل کر دیا۔ جی بابا۔ فرمایا بیٹا بہت شکریہ، بیٹا کوئی شرط اگر رکھوانی ہوئے نکاح چ؟ حیران ہو گئے علی، اج بولی ہے بابا ایک شرط لکھنی، انبلیویبل۔ علی کھلوتے بیٹھ گئے نے، ہاں بیٹا بول، لب ہلدے نے آواز نہیں نکل دی۔ فرمیندن بیٹا میں تیرا بابا ہوں، میں وعدہ کرنا صرف تیرا لہجہ میں سناں گا، فرشتیاں دی بھی ضرورت نہیں تیرا آواز سنن۔ بیٹا بول، اللہ حق دیتا ہے، کوئی شرط رکھوانی ہے نکاح ہوئی؟ جی بابا ایک شرط ہے۔ بول بیٹا میں ہونی لکھواواں۔ فرمایا بابا نکاح شرط رکھو کہ آج تو بعد دن وچ ایک باری ساورے گھروں پیکے گھر آمن دی ہر روز اجازت ہو۔ زینب کیوں؟ فرمایا بابا تیری قسم ہے جس دن وچ حسین نہ ویکھا بابا میرا دن نہیں لنگدا، سرپاک علیہ مرنا گئی جس لے شبیر آکھیا ہے مرحبا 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 کہ بغیر اجازت دے نال نہیں لے جانا۔ فرمایا ٹھیک ہے میں جاننی ہاں، میں منت کرنی ہے۔ فرمایا جاؤ میں بھی دعا کراں گا۔ تو 27 رجب دی دیگر پیکے گھروں ٹر کے بہن 18 بیراواں دی دھی امیر المومنین دی اج پہلی باری دیگر دے ویلے ساورے گھر آ کے مٹیاں تے بیٹھ گئی۔ لیٹے نے جناب عبداللہ بن جعفر تیار اپنے حجرے چ اپنی مسنتے آن دبا رہے ہیں، یکدم آن دیا نظراں رک گئی ہیں، سکتے چلے گئے۔ عبداللہ ویکھیا آن نو کہ آن؟ جی بابا۔ فرمایا خیر ہے بیٹا کیا بنیا؟ روندے آن۔ فرمایا بابا قیامت آ گئی، اماں ویڑے مٹیاں تے بہ گئی۔
जाफर तैयार दा पुत्र उठे बिजली का जिवें झटका लगता है, दौड़े ने ना लह नहीं पाया। जिथे मलका शर्मो हया मिट्टियां ते बैठी आई ना, सज्जा हाथ मुसाफिर शाम का पकड़ के आते ने मिन्नत पिया करना, जितना जल्दी हो सकता ही उठ, जेड़ी करनी है मसलत ते बह के कर, एहसान ला, मेहरबानी कर, मिट्टियां छोड़, तू ते बैठी है। जे लंघदिया अब्बास की निगाह पै गई, और जलालियां वाले दा प्यो दा पुत्र है, उसमें माफ नहीं आफरीन है भाई, उसमें आखना साड़ी बहन मिट्टियां थे। उठ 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 उठती भी आई, इसमत दे मोती त्रुटते आए, अखा वसदियां आईयां, मसनत आ बैठी, निगाह जमीन वाले पासे। फरमाया हुण बोल क्या आखना चाहते हो? फरमाया पियो नो मुहम्मद दा, जदों दी मेरी डोली तुहाडे घर आई है अज तक मैं कोई शै नहीं ना मंगी। फरमाया मैं ते सिकना कदी कोई शै मंगे। फरमाया अगे मंगया कुछ नहीं, इन्हां जोड़ी दी कसम है अगों मंगना भी कुछ नहीं। अज जिंदगी दा पहला ते आखिरी सवाल है। चाचे जाए ज़हन च रखी, मैं खाली वली मां दी धी हां, मैं खाली नहीं टोरना। फिर मैं बोल आन दी मां बोल क्या आखना ही? फिर मैं कोई पता लगा जे मेरे वीर इराक जा रहे हैं? हाँ, सामान बनींदे वेखाइयां विच वेहड़े अपनी मां दे, बेवारो वारी बंद थींदे मेरे पेकियां दे दरवाजे। फरमाते ने हाँ मैं जानना, दीन बचान जा रहे हैं। फिर मैं बस एक ही सवाल है, जिंदगी भर अपनियां मनवाई, अज मेरा सवाल है, मैं भाइयों नाल इराक जाना चाहनी हाँ दीन बचान। फिर मैं बिस्मिल्ला जाओ। हैरान हो के दी चली जाओ। फिर मैं हाँ चली जाओ। फरमाया मां औनो मुहम्मद दी मिन कसम इबादउल्ला शरीक दी, मैं तेरी जुत्ती गली च बर्दाश्त ना करा, मैं तेरा कदम बाजार च ना बर्दाश्त करा, लेकिन मैंने हुक्म वड्डा है, मैं इजाजत दे चुका। कदों? फरमाया जदों तुहाडा मेरा अकद होया, चाचा अली निकाह पढ़ के मेरा हाथ पकड़ के महफिल च वखरे लै गया, अलहदा लै जाके ते पहली बारी मैं चाचे नूं अंदरों रोंदियां वेख्या। ते मैं क्या क्यों रोंदे हो? मेरा मत्था चुम के दिन पुत्र भी है, दमाद भी है, भतरीया भी है, चाचा भी है, इमाम भी है, मैं तेन वखरे इस वास्ते लाया अब्दुल्ला मेरी ज़ैनब नूं मंगण दा वाल ही कोई नहीं। सारी जिंदगी अपनियां मनवाई, 27 रजब दी दीगर मेरी धी तेरे वेड़े सवाली बन के आवे। मैं अज प्याना मेरी धी नूं खाली ना टोरी, उदन दी इजाजतां दे छोड़ियां, जाओ बिस्मिल्ला जाओ। ये तो मैंने पता है तुसी दीन दी खातर ते जाना है ना। एक मेरी मिन्नत है, फरमाया हुक्म, फरमाया भिरा नाल बहन बन के नहीं जाना, भिरा नाल हसन बन के जाना। औखे वेले भिरा याद आउंदे ने, किसे मोड़ ते हुसैन नूं हसन याद ना आवे, छां बन जानियां भिरा नाल, दीवार बन जाई, जिथे खर्चा करना पवे भिरा बन के अध दा हिस्सा देना ही। सैयद तैयार दा पुत्रा तू आम नहीं, रईस अरब जाफर तैयार दी नौ है। जितनियां दौलत खजाने से जमा किते ने दीन दी खातर ने, जितना दौलत चाह सकनी है चाह, जितने सोना चांदी चाह सकनी है चाह, दीन वास्ते सब कुछ है। पर्दे च बैठी कोई मेरी बेटी जुमला समझेगी, हथ बन के दी नावे चाचे जाया, सावरे घरों वो चांदियां ने जिन्हां दे पेके गरीब होण। क्यों मैं भिरावां वास्ते मेहने बनावा? मैं किसी गरीब दी धी हाँ, मैं किसी गरीब दी बहन हाँ, मैं अरश दे बादशाह दे वसदियां दी धी हाँ। पर मैं सदों पेकियां दियां शाहियां कैमरान नहीं, अपने हत्थां नाल सामाने सफर दिता है, अपने हत्थां नाल उठ दौलत दे लद्दे ने, जोड़ी पुत्रां दी भी दिती है। पर मैं भी नाल लै जा, पुत्रां नूं नाल ला के दी पुत्र बना के, पर मैं ना सदका बढ़ा के। ते फरमाया फिर नस्ल मुक गई तो मेरे ते इतराज नहीं करना। फरमाया तेरे बाबे दी विलायत दी कसम है, सोच के पैटोरना, मेरी मुकाम ही हुसैन दी बचा के आना, मेरे ओनो मुहम्मद दी खैर है, हुसैन दा सज्जाद बच जाए। मरहबा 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 मरहबा। 4 कनीजा जनाब अब्दुल्ला नाल टोरियां। मेरे इलाके दे बावे साबर शौरी नकवी मंडी बहुद्दीन आले मरहूम
اردو خطیب ہاں، وہ پڑھتے ہوں 4 کنیزاں عبداللہ وکھریاں صرف آلیہ دی خدمت واسطے، ساورے گھروں ٹوریاں نے۔ شہزادی یہ اس دے مزاج نو سامنے رکھنا ہے، جتھے آرام کرے مثلا تو ٹھیک کرنی، برقع تیرے ہاتھ چوے، نالین تو سدیاں کرنیاں نے، پانی دا جام ہر ویلے تیرے ہاتھ چوے۔ یہ عرشاں دی شہزادی ہے، یہ 4 کنیزاں نال ٹریاں نے، انہاں وسدی ویکھی ہے علی دی۔ نقوی صاحب پڑھتے نے 10 محرم دی دیگر تک نار رہیاں نے، اے ڈیگری ادن مر گئی نے جدن 80,000 بدماش علی دی دھی دے خیمے چاہے تے بغیر دا نیزے نال زینب دی چادر لائیے، او تھئی تڑپ کے مرحبا مرحبا مرحبا۔ اللہ تیری ہائے قبول کرے، علی دی دھیاں تیرے تے راضی ہوں۔ اکوین کریے، تیاری دی مجلساں چتنا گریا بے بہا ہے، میں صدقے او پواں۔ پتران دی جوڑی کنیزاں سامان سفر فرمائے لے اون محمد ایمان اللہ دے حوالے جاؤ، توڑے بھرا امام نے مسئلت امامت اپنی ہے، میرا نا نہیں لکھیا تے اوقات بھی نہیں میں آگے بحث کراں، وہ حجت خدا نے انہاں دا حکم خدا ہے۔ اتنا کچھ دے کہ میں لگتا ہے میں کچھ نہیں دیتا، تسلی میں نے کوئی نہیں، ایک باری اٹھے نہ کوئی شاید میرے وستے گھروں تم ہی چاہنا۔ بی بی پاکہ دی ٹھیک ہے اٹھی یا میرا سنی بھائی اے گلہ نہیں جڑیاں ساڑیاں نسلیں چلن گی تیسی بہنہ لے کے مٹیاں تے رو مانگے، فرمایا کوئی شاید چاہنا۔ اٹھی یا 18 بھیراواں دی بہن ٹردی کمرے چاہیے، پیکے صندوق دا پھٹا چاہیے، او چادر چاہیے جدا دامن سڑے آئی، چاہ کیا دیا لے چاچے جایا میں اکو چاہیا، رو کیا دیں تے اور چاہ، رو کیا دی دعا کر اے اکو بچ جائے، نہ میں پتران دی لوڑے، نہ میں جاگیران دی لوڑے، نہ میں پیسیاں دی لوڑے۔ اللہ دے حوالے 2 دھیاں میری سین گھر چھوڑ گئی، چھوٹیاں دھیاں نرم دل، دیوار نہ لگ کے ماں دی تیاری ویکھ دے رہیاں، ویران دی تیاری سامان بنین دے، دل مچل دے رہے، اخیر وڈی نکے نہ دیئے ٹر چلی اماں، یقیناً ملنا تے ہے سامان تکلیف نہ دیئے، اس دروازے چ جانا سنا مامیاں دے گھر، اتھے کھلونیاں گزر دیں پھر ماں مل لے گی۔ یہ 2 بیٹیاں میری سین دیاں کھلو گئیاں، سجے پاسے وڈی کھلو گئی، دروازے دے کھبے پاسے چھوٹی کھلو گئی۔ ہن ذہن وچ فیلنگ پڑھن دے جی الفاظ ہی نہیں بنے، اگر محسوس کرو تے مصائب ہے۔ بچیاں دی فیلنگ کھلوتیاں نے، ماں ملے گی، ماں ٹر رہی ہے، بچیاں ویکھ رہیاں نے، اکھاں وس رہیاں نے، میری سین ٹردی سجے کھبے نظر کیتی ہے، دھیاں نو ویکھیا ہے، نہ رکی ہے نہ بولی ہے۔ تیری ہائے تو صدقے 5ویں قدم تے گئی ہے، وڈی سجے جنی ہے، نکی کھبے جنی ہے، تڑپیاں نے شہزادیاں۔ عبداللہ رو کیا دینے حسین دا واسطے ایک باری واپس آ، حالت دے ویکھے مر جان گیاں نہیں، دھیاں دے سر چم کیا دی رنیاں کیوں رو کیا دی نے اماں ساڈا قصور کی ہے، نہیں نال جانا ٹھیک ہے، سغرا بہن بھی تے نہیں جا رہی، اسی کوئی ضد کی تھی اماں ایک باری رک دے، پتہ نہیں کدوں ملاقات ہوئی، سانو سینے نال لا لین دے، ایک باری یاد اللہ دے حوالے ہو میں پردے سن دیاں دھیاں۔ اماں تسی ملے کیوں نہیں؟ فرمایا اللہ میرا پتر معاف کرنا، ویران دی محبت وچ میں ملنا یاد ہی کوئی نہیں رہا، نہیں جڑا بندہ شیعہ ہے او دا گریا بلند ہوئے، حسین دی محبت وچ میں یاد ہی نہیں رہا۔ بچیاں چیخ مار کے آدیاں نے اماں ساریاں بہناں نو بھرا اینی پیارے نے، اماں تواڈے سارے نال نے، ساڈے ویڑے چوں آن بھی ٹر گیا، ساڈے ویڑے چوں محمد بھی ٹر گیا، قسمت والیاں بہناں نے جڑیاں بھراواں۔ مرحبا مرحبا مرحبا۔ میں صدقے ہو پاواں 3 اللہ دیاں حجتاں جدا کھلو کے انتظار کر رہی ہیں۔ شہزادی کونین آئی ہے، بادشاہ حسین علیہ السلام پوچھے حامدی جائی اجازت، فرمائے مل گئی، بڑا سونا ودیا کیتا نے، اے جتنیاں دولتاں ٹوریاں نے نا توڑے دین دی خاطر ٹوریاں،
اے جوڑی بھی ٹوری نے. فرمایا تے پتر کیوں ٹورے نے؟ فرمایا حسین تیرا صدقہ ٹوریا نے. آسمان نال منہ کر کے دینے میں غریب ہاں، میں اتنا مقروض نہ کرو، او میں اجڑ گیا، میں کدہ قرضہ لہا. آسمان نال منہ کر کے دینے میرا اللہ چاچے جائے دی قربانی قبول کریں. عباس جی بادشاہ مکمل تیاری، سب مکمل ہے، صرف امر امامت دا انتظار. نہ جنہ دے آئے نے تیاری کر لیے، بچے سنبھال لینے، سامان اٹھاں تے لد دیتا گیا، قافلہ بالکل تیار ہے، مستورات جندرے مار کے کھلوتیاں نے، محمل دروازے دے باہر گلی چ بٹھا دیتے گئے نے، جوانانے بنی ہاشم اپنی اپنی جگہ تے پاریاں تے کھلوتے نے. بس صرف تسی امر کرنا ہے تے شہزادیاں پاک معاملہ چ بیٹھن گیاں تے اسی مدینے نو چھوڑ رہے ہیں. اے جی میں امام بارگاہ ہے نا، انہی شہیدان دی 40 گھر دی حویلی ہے، چوں پاسے گھران درمیانی چا ویڑا مشترکہ ہی، اس مشترکہ سے نیچ ادوشکار شبیر کھلوتے حسرت نال. او جگہ جتے حسین کھیڑے آئی، او جگہ جتے شبیر نانے دیاں جولیاں چ بیٹھا ہی، او ویڑا جتے اماں زہرا دی گودی ستا ہی. اج بڑی حسرت نال شبیر آخری نگاہ، آئی دے بعد حسین نہیں آئے گا. حسرت نال بند بویان ویک کے اخیر متھے تے ہتھ رکھ کے دینے اماں دا وہڑا مسافر دا آخری سلام. الوداع نانا، الوداع مدینہ، الوداع. مسافر چھوڑ کے جا رہے ہیں. اچھا عباس ٹرو تے میری دھی کتھے؟ فرمائے بادشاہ جس دروازے چ لنگنا ہے نا، باہر محمل نے، اندر دروازے دے توڑی دھی بیٹھی تے بڑا ڈاڈا روندی، اپنے آپ نال گلاں کر دی. ادھی قسمت والیاں بہناں نے جڑیاں بھراواں نال جا رہی ہیں، میں کلی رہ گئی ہوں. اچھا چلو نال نہ لے جاؤ، لنگنا تے ایتھوں ہی ہے نا، ایتھے باننی ہیں، ایک ایک رشتہ دار دا پھر منہ ویکھنی ہیں. میں صدقے ہو پاواں. شبیر دھی دی حالت ویکھیے، پدری محبت جوش مارے. فرمائے ساریاں گزرو، چابیاں اپنی اپنی میری دھی نو دیو، ہن گھراں دیو مالک. سر تے ہاتھ رکھو، 2-4 گلاں میری دھی نو دعا دیاں کرو، اودے تھوڑا حوصلہ آئے گا. تے سلام کرو. عباس پہلے تو نکل، ذرا مدینے دی گلی پردہ کرا، متے کوئی مرد مدینے دوے، انہاں نہ کو بازار بند کر دیو. تو سب تو پہلے سرپاک علیہ جناب عباس باہر آئے. شیعہ سنیاں حالت کیڑی ہے؟ عباس دے ایک ہاتھ چلم میں، ایک ہاتھ تلوار. مدینے دیاں گلیاں کدی سجے بھج دے، کدی کھبے، اچا اعلان کر کے دے الحجاب. مدینے آلیاں میرا نام عباس ہے، میں علی دا پتراں، مت آکھو کسے دسیا نہیں. خبردار جب تک میں دوجا اعلان نہ کراں تیرا بچہ بھی باہر نہ آوے، ساڈی زینب باہر آ. اللہ مان بھائی، اللہ مان بھائی. تیرا ماحول سنے تو تیاری تے انج رونا ہے. اللہ جانے تو شہادت کی میں سندا اسے سرپاک علیہ. میں تیرے مزاج تو واقف ہاں، ایک جملہ میں تیرے مزاج نال مل کے آکھاں. صداواں الحجاب دیاں عباس مدینے دیاں گلیاں پردے کرائے. قرآن دی قسم فضا دیے وہڑے دے ادوشکار حسین کھلوتا ہی. ادھی میں منظر ویکھے الحجاب دی صدا سن کے اکبر دا بابا ڈاڈا رونا ہے. فضا دیے میں ویکھے حسین سجے ہاتھ نال اپنے سر دا امامہ لہایا. ادھی میرے بہندیاں روندے روندے حسین آسمان نال اشارہ کر کے دینے الحجاب. نہیں سارے بندے سمجھ نہیں آئی میں کیا فضا دیے میں پیر نپ کے پوچھا او زہرا دا بچڑا پردے غازی کرا لے تسی آسمان تے اشارے کیوں کر دے ہو؟ رو کیا دینے کئی ایسے فرشتے جڑے ہر ویلے مدینے دی نگری دی زیارت کر دینا. اونا فرشتے پیانا اکھاں بند کر کے تسبیح پڑھو میری زینب باہر. آواز آندا علی دیاں دھیاں آج باہر آ. آ میرا کڑی والا مولا، آ میرا شام دا قیدی سجاد مولا.
میں صدقے ہو پاواں پردے ہو گئے جڑا نکل ہے چابیاں سغرا نو دیندا سر تے ہاتھ رکھدا پہلا پہلا سر تے ہاتھ ہے کون ہے ہولے ہولے آواز آئی میں تہاڈا نوکر عباس ٹھڈا صاحب ہلکے آدھی ہے اللہ دے حوالے چاچا فضل دی زندگی ہوئی کہ فرق پوندا غریباں دا نام لکھ دیں ہاتھ بن کیا دینے کنیز ماں دا پترا میری اوقات کوئی نہیں لکھوا میں نالا تہاڈا بابا ہی لکھن والا میں نوکر بادشاہ زادی میرے تے ناراض نہیں ہونا چابیاں رکھیاں گزر گئے پھر سر تے ہاتھ ہے کون ہے میں تہاڈا بھرا سجادہ نکے نکے ہتھ نال جھولی بنا کے دی اجڑی دی دعائی شالا ایک باکر دا لاکھ ہوئے اللہ دے حوالے میرے نے ویسے جتنے کڑیل جوان ماتمی بیٹھے ہو جملہ تہاڈے حصے دے تہاڈی ہائے نہ آئی میں شان و تکلیف ہوئے گی تیسرا سر تے ہاتھ ہے کون ہے جواب نہیں آیا دوجی واری آدھی ہے کون ہے میرے سر تے ہاتھ رکھن والا پھر جواب نہیں آیا فرمایا غریب سمجھے میلا چولا نہ ویکھ میں بھی کسے بادشاہ دی دھیاں وقت بدلیاں وقت نہیں لگدا تختاں تو بندے تخت تے آپ ہوندے نے اج مٹھیاں تے بیٹھیاں ہائی میں بھی بادشاہ دی دھیاں کون ہے جڑا نہیں پیا بولدا کولوں فضا بول کیا دی میں دساں حصے دا بھرا اکبر اکبر دا نام آئے چادر مٹی تے مار کیا دی بول نہ بول ایتھے پیراں دے نشان لا اکبر قدماں دا نشان لائے آدھی جتن بلے ہوئے بہن ایک بھائیو اللہ مان بھائی اللہ مان میں صدقے ہوں تیرا گریہ بلند ہو گیا تیرے ہائے کو بلند ہاتھ پکڑو بھائی جوان نو سہارا دیو فرمایا بول نہ بول اکبر تیری مرضی ہے پہلی منزلے میرے نال ناراض ہو گیا غریباں نال ناراض کوئی نہیں ہوندا اللہ دے حوالے تیری قسم ہے میں اٹھ تو نہیں لتھی میں تیری جڑی جان تو لے بھیا ایتھے پیراں دا نشان لا اکبر پیر چاہے بہن مورا کیوں دی چدن آیا میرا جنازہ ایتھے پیا آواز آندہ تے ٹر وجنے میں مر وجنے آواز آندہ اللہ دے حوالے او میرا نانے دیا شکلال ایک میں اور کرا بڑا گریہ ہو گیا میری توقع تو سونا تو رو لیا پھر سر تے ہاتھ ہے کون ہے تہاڈی وڈی پھپھیاں اما اللہ دے حوالے اما میرے واسطے دعا کرنا فرمائے میرا پتر تو میرے واسطے دعا کری اما تو دعاواں دی کیڑی لوڑ ہے تواڈے نال قطار پھراواں دی فرمائے میرا پتر نت وقت سلامت نہیں راندے تو دعا کر میں سنے شام دے لوگ وڈے بے غیرت چابیاں رکھیاں گزر گئے پھر سر تے ہاتھ ہے کون ہے تیری بے اولاد پھپھیاں چابیاں رکھ دیا گزر دیا شبیرہ دن خالی ہو گیا وہڑا تقریباً سارے دروازے بند نے ایک کھلے ایک ماں 18 دنوں دا پتر ہاتھاں تے 3.5 سال دی دھی دی انگل پکڑی تو سمجھ آ گئی ہے امراء القیس دی دھی علی اصغر دی ماں کدی عمر رباب سلام اللہ علیہ در بند کر دیے کدی کھول سمجھ گئے شبیر فرمے دن میں جاننا تیرے پیکے بادشاہ تیرے ساورے بادشاہ تو بادشاہ دی شہزادی دی تو ٹری کدی نہیں سفر سن کے ڈر پئیے کوئی جبر نہیں میرے دین تو ٹک پو مدینے رہ پو اصغر من دے اصغر دے بغیر میرے نہیں نبدے ہاتھ بن کیا دی میں کوئی چنگیاں بطول دیاں میری مجبوری ہے فرمایا کیڑی مجبوری ہے یاد کرو بادشاہ جدر میری ڈولی آئی میں آمدیاں ویکھیا ایک بچی رو رہی آئی جدہ نام سغرا ہے میں مٹیاں تے جا کے پوچھا اے کون ہے تسی آکھیا دھی میری یہ ماں مر گئی ہے پہلے دن میں تواڈے پیراں تے ہاتھ رکھ کے وعدہ کیتا ہے بادشاہ میری زندگی چ نہ روسی میں ان پالے جی میں سکینہ ماواں پال دیاں نے اللہ میں سکینہ عطا کی تھی تیری قسم زہرا دا پتر میں سغرا دے سامنے سکینہ نو کدی پیار نہیں کیتا دھی جھولی چ بیٹھی ہے سغرا یہ میں سکینہ ہٹا کے سغرا نو بٹھایا ساریاں گزر گئیاں نے میں کیویں گزراں او بیٹھی
میری مجبوری ہے، میں کی میں گزرا، میری شرمندگی ہے سغرا تو مت آکھے اج میری سکی ماں ہوندی سیدہ دے ٹھیک ہے تو رک، میں دھی نال گلاں کرنا، دی میرے ال متوجہ ہو گئی، میں تین اشارہ کر سا لنگ جائی، رک گئی رباب تر پہ حسین سغرا جیوے اکبر تے اصغر دا بابا سیدہ دے سغرا جیوے سکینہ تے کبرا دا بابا تیرا کچھ نہیں لگدا فرمائے بابا ناراض رومی لگدیاں او نہیں جڑیاں نال لئی وینا بابا کوئی میرا لگدا ہویا میں کلیاں چھوڑ کے نہ ونجیا اچھا میرا پتر میں ٹریا وینا کوئی گل کر میرے نال میں تیریاں گلاں یاد کر کے سفر کردا رہواں فرمایا بابا تسی ٹر ونجنا میں مر ونجنا انہاں جھولیاں چ دھیاں کھیڈیاں نے دھیاں دعویاں نال پیواں نال گلاں کردیاں یہ دعوے دی گل ہے بابا تسی ٹر جاؤ میں مر جا مہربانی کرے چار رشتہ دار میری قبر تے نہ آون کون کون آیا بھی فرمایا بابا پہلا او نہ آوے جس مسافر وچ میرا نام نہیں جتھے عباس کھلوتے ہم دیوار ٹکر مار کے آدھے نے بادشاہ بھارے باہر چوائے نہیں تانے دیوائے نہیں میں نوکر میں تیرا بھی نوکر میں تیریاں دھیاں دا بھی آفرین آفرین بڑے حوصلے نال اکوین کرنے دوجا کون آیا بھی فرمائے حصے دا برا اکبر نہ آوے ایک باری واجب دی نیت دے سارے بندے میرے حل ویکھو پہلا چاچا نہ آوے دوجا اکبر نہ آوے اتنی دیر نو شبیر اشارہ کیتے رباب نو لنگ جا ممبر دی قسم رباب پہ لنگ دی ای سیدہ دے تریجا کون آیا بھی روندیاں اکھی جو تھوڑا دس رہے روندی اکھی نال ماں دے قدمہ تے نگاہ پہ یہ تڑپ کیا دیئے بابا تریجی اے بھی نہ آوے بابا جری میری کچھ نہیں لگ دی آج میری سکی ماں ہوئے بابا میں پک ہو گیا میں یتیم ہو گئی تیرائیاں گریا بلند رہے میں کیا خریویل کرا تر گئی رباب کلے رہ گئے پیو تے دھی سیدہ دے آنکھیں چارنی جسس رہنی چوتھا کون آیا ہوئی بابا نہ پوچھ فرمائے دے نہیں میرا پتر دس چوتھا کون آیا ہوئی پہلا چاچا عباس دوجا ویر اکبر تیسری اماں رباب چوتھا کون آئے بھی سرپاک آلیا لب حل دینے سغرا دواز نہیں نکلنا سید عید چہرے تلے ہتھ رکھیا دینے میرے الویک این ویکھے تے سغرا دیا اکھن ڈل پئیاں نے